الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد واپس آجا بھولیا رہیا جس راہ ٹرے اے اور نہیں تینوں ایسا سدھا راہ دساں ہو سے زندگی بھر گمراہ نہیں تے ہکو رستہ جنت جاندہ ہے کسے دوسرے رستے جا نہیں اللہ کول شفا ہے مرضاں دی کسے ہور دے کول شفا نہیں تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے خاص ہے انگنت لا تعداد بے شمار درود و سلام امام اعظم امام کائنات شفیع المذنبین رحمتا للعالمین سرور کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے ہون حضرات زیوکار اللہ تبارک و تعالی نے انساناں نو اپنی عبادت لئی پیدا فرمائے اور ہر او کم جنوں اللہ تعالی دی رضا دی خاطر کیتا جائے اور او دا اللہ اور او دے رسول نے حکم دیتا ہوئے ہر ان دے کام نو عبادت آکھیا جاندے کہ جڑا اللہ نو راضی کرن دی خاطر کیتا جائے تو عبادات بہت ساریاں نے نماز پڑھنا عبادت ہے روزہ رکھنا عبادت ہے زکوٰۃ دینا عبادت ہے اور حج کرنا بھی عبادت ہے میرے محترم سامعین ان عبادات دے اندروں ایک عبادت ایسی ہے جدا نام دعا ہے نبی علیہ السلام دا فرمان ہے آپ فرماندے نے الدعاء هو العبادہ کہ دعا عبادت ہے دعا عبادت ہے تو پتہ چلتا ہے کہ دعا کی ہے عبادت ہے تے تسی سمجھدار آئے ہو مل کر کے دسو عبادت کے دی کیتی جاندی ہے عبادت
اللہ دی کیتی جاندی ہے، اللہ تو علاوہ کسی دی عبادت کیتی جا سکتی نہیں کیتی جا سکتی. تو پھر دعا عبادت ہے. جدو دعا عبادت ہے اور عبادت اللہ دی کیتی جاندی ہے تے پھر اے عقیدہ بنا لیجئے کہ دعا ہی صرف اللہ کو منگنی ہے، اللہ تو علاوہ کسی کو دعا نہیں منگنی. اور دعا کیسی عبادت ہے؟ نبی علیہ السلام نے فرمایا الدعاء مخ العبادہ، کہ دعا عبادت دا مغز ہے. تیسری حدیث پاک آپ علیہ السلام فرماندے نے الدعاء سلاح المومن، کہ دعا مومن بندے دا ہتھیار ہے. اور دعا کنج دا ہتھیار ہے؟ دعا ایسا ہتھیار ہے کہ جس نو چلان دی خاطر بندے نو کسی قسم دی مشقت دی ضرورت نہیں پیندی. جبکہ جڑا دنیا دا ہتھیار ہے نا، اگر بندے نے اس نو خریدنا ہوئے تے ایدے تے پیسے لگ دینے، لیکن دعا والے ہتھیار تے پیسے نہیں لگ دے. دنیا دا جڑا ہتھیار ہے اس نو بندہ بغیر قانون دی اجازت نو بندہ نہیں رکھ سکدا. اور دنیا دا جڑا ہتھیار ہے اس بندے انہوں ہر بندہ چلا بھی نہیں سکدا. وہ بندہ چلائے گا جے دے ہاتھ ٹھیک نے، وہ بندہ چلائے گا جے دیاں اکھاں دے اندروں نظر آندا ہے، وہ بندہ چلائے گا جے دے جسم دے اندر طاقت موجود ہے. لیکن قربان جاواں جڑا میرے محبوب نے سانو ہتھیار دسے وہ ایسا ہتھیار ہے کہ جس نو بوڑھا بندہ بھی چلا سکدا ہے. اس نو جس بندے دیاں اکھاں کوئی نہیں وہ بھی چلا سکدا ہے، جے دے ہاتھ ہے نے وہ بھی چلا سکدا ہے، جے دے دونوں ہاتھ کوئی نہیں وہ بھی چلا سکدا ہے، جے دے جسم دے اندر طاقت موجود ہے وہ بھی چلا سکدا ہے، تے جے دے جسم دے اندر بڑی کمزوری ہے وہ بندہ بھی چلا سکدا ہے. میرے محترم بھائیو، بچہ ہوئے وہ بھی اس ہتھیار نو چلا سکدا ہے. اور دنیا دا جڑا ہتھیار ہے وہ بندے نو کدھرے بھی دغا دے سکدا ہے، جبکہ دعا والا ہتھیار کدے بھی بندے نو دغا اور دھوکا نہیں دے گا. دنیا دے ہتھیار دی بندے نو خود حفاظت کرنی پیندی ہے، لیکن دعا والا ہتھیار بندے دی حفاظت کر دے. صرف بندے دے دل دے اندر تڑپ ہوئے، اس ہتھیار نو چلان دا بندے دے دل اور دماغ دے اندر ایک خلوص اور جذبہ ہوئے. میرے محترم بھائیو، ہن اے تمہیدی باتاں سانو سمجھ آ گئیاں کہ دعا عبادت بھی ہے، دعا مومن بندے دا ہتھیار بھی ہے، دعا ایک عظیم عبادت ہے. ہن اے بات بھی سمجھ لو کہ دعا منگنی کی دے کلوں ہے، دعاواں سندا کون ہے، دعاواں نو قبول کرن والا کون ہے. آئیے اللہ تبارک و تعالیٰ دے قرآن تے غور فرمائیے. اللہ تبارک و تعالیٰ نے اپنے قرآن مجید دے کئی مقامات دے ہوتے اس بات دی وضاحت فرمائیے کہ میرے کلو دعا کرو، میں دعاواں نو سنن والا ماں اور میں ہی دعاواں نو قبول کرن والا ماں. خالق کائنات نے قرآن مجید دا نزول فرمائے. اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. اللہ فرماندے نے اے محبوبہ، جدوں اے دنیا کائنات دے لوگ، جدوں اے دنیا کائنات دے بندے تہاڈے کولوں آ کر کے میں رب دے بارے پوچھن، میں رب دے بارے سوال کرن، محبوبہ انہاں لوگاں نو کہہ دینا ہے فَإِنِّي قَرِيبٌ، میں انہاں لوگاں دے بہت زیادہ قریب ہاں. اللہ جی تسی کنا قریب ہو؟ اللہ قرآن مجید دے دوجے مقام تے فرماندے نے نحن اقرب الیہ من حبل الورید. اللہ فرماندے نے اے دنیا کائنات دے لوگو، اساں تواڈی شاہ رگ نالوں بھی زیادہ تواڈے قریب ہاں، اساں تواڈی شاہ رگ نالوں بھی زیادہ تواڈے نیڑے ہاں. اللہ فرماندے نے میں تواڈے قریب ہاں، میرے کولوں دعاواں منگو، میں تواڈے نیڑے ہاں، میرے کولوں منگنا ہے. پریشانی آ جاوے، مصیبت آ جاوے، دکھ آ جاوے، بیماری آ جاوے، اگر اولاد بے اولاد ہوو،
औलाद मेरे कोलों आ करके मंगनी है। अगर रिज़्क दे मामले दे अंदर परेशान होवो, मेरे कोलों रिज़्क दा सवाल करना है, मैं तुहानू रिज़्क अता कर देंगा। हर शै दा सवाल अल्लाह करीम दे कोलों करना है, क्योंकि अल्लाह ही अता करने वाला है। अल्लाह करीम दी जात ही ऐसी जात है जिहड़ी परेशान बंदियां दियां परेशानियां नू दूर कर दिए। अल्लाह करीम दा कुरान है, अल्लाह फरमांदे ने, ऐ दुनिया कायनात दे लोगों मैनू एक गल ते दसो ना, अम्मै युजीबुल मुज़तर्रा इज़ा दअ व यक्शिफु सू। अल्लाह फरमांदे ने, कौन है ओ जेड़ा परेशान बंदियां दियां परेशानियां नू दूर करदा है, जेड़ा लाचार बंदियां दियां दुआवां नू कबूल करदा है, उन्हां दियां परेशानियां नू दूर करदा है। अल्लाह दी जात है जिहड़ी परेशानियां दूर करने वाली है। अल्लाह दी जात है जिहड़े जनाब दुख दूर करने वाली है। अरशां वाला इलाह दुखियां दा आसरा है। अरशां वाला इलाह दुखियां दा आसरा है। अल्लाह दा नाम सोहना, अल्लाह दा नाम सोहना हर मर्ज दी दवाए। अरशां वाला इलाह दुखियां दा आसरा है। और मुस्तवी है अरश ते सुनदा है सब दी बोली। मुस्तवी है अरश ते सुनदा है सब दी बोली। मंगदा जो रब दे कोलू भर देवे उस दी झोली। मंगदा जो रब दे कोलू भर देवे उस दी झोली। ओ दर दर ते ओ न जावे, दर दर ते ओ न जावे, अल्लाह दा जो मंगता है। अरशां वाला इलाह दुखियां दा आसरा है। और जिक्र खुदा नु करके दिल अपना शाद कर लई। मुश्किल बने जे कोई अल्लाह नु याद कर लई। मुश्किल बने जे कोई अल्लाह नु याद कर लई। क्योंकि अल्लाह दा नाम लिया, अल्लाह दा नाम लिया टल जांदी हर बलाए। अरशां वाला इलाह दुखियां दा आसरा है। अल्लाह ही दुखियां दा आसरा है, अल्लाह ही मुसीबतां नू दूर करने वाला है। अल्लाह फरमांदे ने, उजीबु दावत दाई इज़ा दान। अल्लाह फरमांदे ने, मेरे बंदेओ मेरे कोलों मंग के ते वेखो ना, मैं कबूल करने वाला वा। अल्लाह जी केड़े वेले तुसी दुआवां नू कबूल करदे हो, अल्लाह जी किस टाइम दुआ मंगनी चाहिए। अल्लाह फरमांदे ने, उजीबु दावत दाई इज़ा दान। ऐ मेरे बंदेओ तुसी जदों भी मेरे कोलों दुआ मंगोगे मैं तुहाडी दुआ नू कबूल करांगा। अल्लाह करीम ने ए नहीं आख्या मेरे बंदेओ तुसी दिन दे वक्त दुआ करोगे ते मैं दुआ सुनांगा, रात नू दुआ नहीं सुनांगा। ना ना, अल्लाह करीम ने ए भी नहीं आख्या कि ऐ मेरे बंदेओ तुसी हफ्ते दे अंदर फलां दिन दुआ करोगे ते मैं दुआ नू सुन करके कबूल करांगा, इस तो इलावा दुआ नहीं कबूल करांगा। ना ना, अल्लाह फरमांदे ने जदों भी तुसी मंगो, दिन नू दुआ मंगो, रात नू दुआ मंगो, अंधेरे दे अंदर दुआ करो, उजाले दे रोशनी दे अंदर दुआवां मंगो, मैं हर वेले सुनन वाला, मैं हर वेले कबूल करदा वां। जदों भी तुसी दुआ मंगोगे मैं उदों दुआ नू सुनांगा। वाह मेरे मौला कितनी उच्ची तेरी शान है, कितनी उच्ची तेरी अजमत है, कितना तू अपने बंदियां दे नाल
نال پیار کردا ہے کنی تو اپنے بندیاں دے نال محبت کردا ہے میرے مالکا کہ ہجلے بھی کسے نو مصیبت آوے تو اسے ویلے اپنے بندے دی دعا نو سن کر کے قبول کر کے اس بندے دی مصیبت نو دور کر دیں اللہ کریم فرماندے نے میرے بندے ہو میرے کلوں دعا منگو میں دعا سناں گا پریشانی دور کر دیاں گا میں دکھ دور کر دیاں گا اور میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرماندے نے اے میرے صحابہ کرام اے دنیا کائنات دے اندر زندگی گزارن والے لوگو جو سجدو نماز پڑھن لئی مسجد دے اندر آؤ یا نماز دا وقت ہو جاوے تو سن نماز لئی کھڑے ہو جاؤ نماز پڑھ دیاں جدو تسی حالت سجدہ دے اندر چلے جاؤ جدو سجدے دے اندر جاؤ اس ٹائم اپنے رب کولوں رج رج کے دعاواں کریا جے خلوص دے نال دعاواں کریا جے اپنے گناہاں دی معافی منگیا جے اللہ کریم سجدے دی حالت دے اندر اپنے بندے دیاں دعاواں نو بڑا زیادہ قبول کردے نے میرے محترم پتہ یہ چلدا ہے کہ سجدے دے اندر بندے دی دعا بڑی زیادہ قبول ہوندی ہے اس لیے نمازاں بھی پڑھنیاں نے تے دعاواں بھی رج رج کے کرنیاں نے دوسری حدیث پاک صحیح البخاری اور صحیح المسلم دے اندر موجود ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کا کوئی نہیں سکدا ایکو رات معراج سرکار پہنچی ستاں فلکاں چیر جا پار پہنچی ایکو رات معراج سرکار پہنچی ستاں فلکاں چیر جا پار پہنچی مقام اس تے نبیاں چجا کوئی نہیں سکدا مقام اس تے نبیاں چجا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کا کوئی نہیں سکدا اور شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے ول آسماں تیر وانگو شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے ول آسماں تیر وانگو کمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا کمر کر کے ٹکڑے وخا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا اور ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا ختم نبوت دا سالار آیا نبوت دے بوہے نو ہے مار آیا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا نواں ہن نبی جگ تے آ کوئی نہیں سکدا جہانا دی رحمت کا کوئی نہیں سکدا محمد دے
رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا صلی اللہ علیہ وسلم میرے محبوب فرماندے نے دنیا کائنات دے لوگو جدوں بھی زمین تے اللہ دا کوئی مومن بندہ میرے رب کولوں کوئی دعا کر دے اللہ او دی ہر دعا نو قبول کر دینے تے اودوں تک قبول کر دینے جدوں تک او بندہ دعا دے اندر جلدی نہ کرن لگ جاوے محبوبہ جلدی کرن دا کیا مانا دعا دے اندر جلدی دا کیا مانا اللہ دے پیغمبر فرماندے نے اے میرے صحابہ اے دنیا کے نات دے لوگو دعا دے اندر جلدی کرن دا مانا اے کہ بندہ اللہ کو دعا میں کچھ دن لگاتار کردہ رہ جاوے ایک ہفتہ لگاتار دعا منگے ایک مہینہ لگاتار دعا منگے مہینے تو بعد بندہ مایوس ہو کر کے بہ جاوے تے اللہ دے اگے ایک کہنا شروع کر دے وے کہ میں تے اللہ کو بڑیاں دعا کیتیاں نے اللہ نے میری دعا نو سنیا ہی کوئی نہیں اللہ فلان دی تے مردہ نہیں تے میریاں تے سندہ ہی کوئی نہیں اللہ دے پیغمبر فرماندے نے جدو بندہ ان دے جملے زبان دے اندر ادا کر دے اللہ پھر اس بندے دی دعا نو قبول نہیں کروان کر دے دعا ادو تک قبول ہوندی ہے جدو تک بندہ دعا منگدا رہندا ہے خلوص دے نال دل دے اندر تڑپ لے کر کے دعا منگدا رہندا ہے اور دوسری حدیث جڑی صحیح البخاری دے اندر موجود ہے سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر فرماندے نے اللہ تعالی بندے دی ہر دعا نو قبول کر دے جدوں بھی کوئی مومن بندہ دعا کر دے اللہ اس بندے دی دعا نو قبول کر دے بندے دی دعا نو ضائع نہیں کردا اللہ دے پیغمبر فرماندے نے یا تے اللہ تعالی بندے دی دعا نو قبول فرما کر کے بندے نو نعمت عطا کر دیندے نے یا تے پھر ان ہوندا ہے بندے نو نعمت تے نہیں ملدی لیکن دعا پھر بھی قبول ہو جاندی ہے اس دعا دی وجہ کر کے اللہ تعالی اپنے بندے دے اوتے آن والی کسی مصیبت یا کسی پریشانی نو دور فرما دیندے نے دعا پھر بھی قبول ہو جاندی ہے نعمت مل جاوے دعا پھر بھی قبول ہے اگر نعمت نہ بھی ملے بندے تے پریشانی کوئی نہ آوے اللہ دعا نو پھر بھی قبول فرما لیندا ہے اور ایک دوسری حدیث دے اندر موجود ہے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ تبارک و تعالی اپنے مومن بندے دی دعا نو ذخیرہ کر لیندے نے اپنے بندے دی دعا نو محفوظ کر لیندے نے یعنی دنیا دے اندر دعا دا رزلٹ بندے نو نظر کوئی نہیں آندا لیکن جدوں قیامت دا دن ہوئے گا جدوں میدان محشر قائم ہوئے گا جدوں حساب و کتاب دا وقت ہوئے گا ادوں اللہ تعالی اپنے بندے دی اس دعا دی وجہ کر کے بندے نو کامیابیاں دے نال نواز دین گے بندے نو جنت عطا فرما دین گے اس لئے میرے محترم بھائیو میں ایک پیغام دینا چاہنا ہوں کدے بھی دعا منگ کے مایوس نہ ہویا جے کدے بھی دعا کر کے اللہ تعالیٰ دے اگے گلے نہ کیتا کریا جے اللہ کلو دعا منگنی ہے چاہے جتنا عرصہ گزر جاوے پھر بھی اللہ تے یقین کرنا ہے کہ اللہ ضرور سنے گا اللہ ضرور قبول کرے گا اللہ ضرور عطا کرے گا اور میرے محترم بھائیو اللہ دی ذات تے امیدہ نہیں کری دیاں اللہ دی ذات تے یقین کیتا جاندہ ہے اللہ تے یقین ہونا چاہیے بندے دا کہ اللہ ضرور عطا کرے گا کیونکہ اللہ تو علاوہ کوئی عطا کرن تے قادر نہیں اللہ تو علاوہ کوئی مشکل دور کرن تے قادر نہیں اللہ تو علاوہ کوئی اولادہ دین تے قادر نہیں اللہ تو علاوہ کوئی شفاواں دین تے قادر نہیں میرے محترم بھائیو اسے لئی دیر ہو جاندی ہے لیکن او دے اندر ہی بندے دا اپنا فائدہ ہوندا ہے اللہ مصیبتاں تو بچا لیندے نے بندے نو دعا دی وجہ کر کے دعاواں منگدیاں رہنا ہے کیونکہ اللہ دے جناب پیغمبراں دا بھی یہ طریقہ رہی ہے اللہ کریم دے کولوں دعاواں کردے رہ گئے نے اللہ
دے پیغمبر جتنے نبی آئے نے اللہ کو دعاواں منگتے رہے نے اور کتنا کتنا عرصہ گزر گیا ہے اللہ دے نبیاں نے کدے بھی مایوسی نہیں اختیار کی تھی اور پھر نبی پاک دے صحابہ کرام نے بھی اللہ کو دعاواں کیتیاں نے اللہ تبارک و تعالی نے دعاواں نو قبول فرمایا ہے آئے ویکھو نا اللہ دا قرآن ہے رب دا ایک نبی ہے جدا نام سیدنا حضرت زکریا علیہ السلام ہے اللہ دے نبی نے تے جناب اللہ دے پیغمبر نے ایک ویلا ان دا آیا ہے جناب انہاں دے کول بیت المقدس دی جناب اے متولی نے بیت المقدس دیاں چابیاں انہاں دے کول نے او دے متولی سیدنا زکریا علیہ السلام نے تے جدوں جناب حضرت مریم علیہ الرحمہ دی جدوں کفالت حضرت زکریا دے ذمہ لگی ہے ایک ویلا ان دا آیا ہے حضرت زکریا ایک سفر تے چلے نے کیونکہ اس وقت دا سفر کوئی آسان تے ہوندا کوئی نہیں سی سفر تے چلے گئے نے دور دا سفر ہے تے راستے دے اندر یاد آیا ہے کہ مریم دی کفالت تے میرے ذمہ مریم نو کھانا تے میں دینا سی مریم نو پانی تے میں پہنچانا سی انہاں دے انتظامات تے میرے ذمہ سے میں ہن کمرے نو بھی تالا لے کر کے آ گیاں وا پتہ نہیں مریم دا کی بنیا ہوئے گا باہر دروازے نو تالے اندر کسی نے جانا کوئی نہیں اور کسی نے کھانا پہنچانا کوئی نہیں حضرت زکریا سوچ کر کے واپس ولے واپسی دا سفر شروع کیتا ہے واپسی آندیاں کیونکہ سفر تے آسان نہیں سی کچھ دیر لگ گئی ہے جدوں بیت المقدس دے اندر پہنچے نے آ کر کے جناب دروازہ کھولیا ہے ویکھ دے نے کہ حضرت سیدہ مریم دے اگے ون پونے کھانے پے ہوئے نے طرح طرح دی قسم دے پھل موجود نے رب دے پیغمبر حضرت زکریا ویکھ کر کے کہندے نے اے مریم دسنا اے سارا کھانا کتوں آیا ہے دسنا یہ سارا پھل کتوں آئے نے اور اللہ تبارک و تعالی دی قدرت ویکھیا جے ہن اے بھی تے ہو سکدا سی نا کہ بندہ کوئی آیا ہووے تالے نو کھولیا ہووے اندر کھانا رکھ کر کے دوبارہ جناب تالا لگا کر کے چلا گیا ہووے میرے رب دی قدرت ویکھیا جے اللہ کریم نے پھل بھی ایسے رکھوائے نے جنہ پھلاں دی موسم بھی اجے کوئی نہیں بے موسم پھل پہنچائے نے حضرت زکریا آ کر کے پوچھ دینے اے مریم اے تیرے کلو کھانا کتوں آیا ہے حضرت مریم فرما دیا نے اے رب دے پیغمبر زکریا اے تے میرے اللہ دی طرفوں آیا ہے اے تے میرے رب نے مینوں عطا کیتا ہے تے حضرت زکریا نے جدوں ویکھیا پھل بھی انج دے نے جنہ دی اجے موسم بھی کوئی نہیں کھانا بھی اتنا اعلیٰ قسم دا ہے تے رب دا نبی سینا نبیاں دا تے یقین اللہ تے ان بھی بڑا زیادہ ہویا کردا ہے نبی تے اللہ دی رحمت تے بڑا یقین کرن والے ہوندے نے حضرت زکریا نے جدوں اے منظر ویکھیا ہے جدوں اے سارا کچھ ویکھیا ہے تے انہاں دا ایمان جناب حرارت دے اندر آیا ہے حضرت زکریا فرماندے نے اے کائنات دے ربا اللہ کو دعاواں کرنے لگ گئے نے کیونکہ جڑا رب مریم نو جناب بے موسم پھل عطا کرن تے قادر ہے موسم تے میری بھی کوئی نہیں عمر تے میری بھی ڈھل گئی ہے اور رب مینوں اس عمر دے اندر اولاد دیون تے قادر ہے رب دے پیغمبر حضرت زکریا علیہ السلام اللہ کو دعاواں کردے نے اے کائنات دے ربا میں تیرے کولوں دعا منگدا واں میں تیرے کولوں دعاواں کردا واں میری دعا نو قبول فرما کر کے مینوں اولاد دے چھڈو نا اہلا و سہلا و مرحبا ساڑھے آج دے معزز مہمان خطیب پاکستان خطیب ہر دل عزیز بلبل قرآن میری مراد حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب حافظہ اللہ تبارک و تعالی تشریف لے آئے نے انشاءاللہ چند ہی گھڑیاں دے اندر انہاں دا عالیشان خطاب ہوئے گا جڑے احباب باہر نے انہاں آگے گزارش ہے کہ اندر جلدی جلدی تشریف لے آؤ میں انشاءاللہ چند منٹاں دے اندر اپنی بات نو اختتام والے جاواں گا تو میں عرض کر رہا سا رب دے پیغمبر حضرت زکریا علیہ السلام فرماندے نے اے ربا مینوں اولاد عطا کر دینا مینوں بھی بیٹا دے چھڑنا مریم نو پھل پہنچا چھڑے نے مریم نو بے موسم پھل عطا کرن تے تو کا دے نے ربا موسم تے میری بھی کوئی نہیں مینوں بھی اولاداں دے چھڑو نا تے میرے محترم سامعین جڑی دعا دل دے اندروں کیتی جاندی ہے دل دے اندروں
तड़प दे नाल मंगी जांदी है वो दुआ कदे भी जाया नहीं होंदी, वो दुआ जरूर कबूल होंदी है। जो दिल से निकलती है वो असर रखती है, जो दिल से निकलती है वो असर रखती है। जिहड़ी दिलों निकलदी है वो सीधी कबूलियत दे दर्जे नूं पहुंचदी है। अल्लाह दे पैगंबर जनाब सैयदना ज़करिया फरमांदे ने रब्बा मैनू भी औलाद अता कर देओ ना, मैनू औलाद दे छड्डो ना। ते अल्लाह ताला नू अपने बंदे दा अपने नबी हजरत ज़करिया दा ए दुआ करना इन्ना पसंद आया है, ए ईमान ते यकीन इन्ना चंगा लगा है कि अल्लाह करीम ने फरमाया ऐ मेरे नबी ज़करिया सानू तुहाडा मंगना इन्ना चंगा लगा है, सानू तुहाडा तवक्कल इन्ना चंगा लगा है, सानू तुहाडी जनाब यकीन इन्ना पसंद आया है। ऐ ज़करिया असां तुहानू बेटा भी अता करांगे और ज़करिया इंज दा बेटा देंगे जिहदा नाम भी असीं खुद रखांगे और ज़करिया ऐसा नाम रखांगे जिहड़ा अज तो पहले साडी ज़मीन ते किसे दा नाम नहीं होएगा, असां इंज दा नाम रखांगे। और ऐ ज़करिया बेटा ओ शान वाला अता करांगे जिन्हों असां अपना नबूवत दे नाल नवाजांगे, जिन्हों असां अपना वक़्त दा नबी बनावांगे। मेरे मोहतरम भाइयों हजरत ज़करिया ने अल्लाह को मंगे, अल्लाह करीम ने दुआ नू कबूल फरमा करके बेटा अता फरमा देता है, बेटा अता कर देता है। मेरे मोहतरम भाइयों बे औलाद कितने लोग मौजूद ने अल्लाह दी जमीन ते। अज वेखीदा है लोग तरह तरह दे ठिकाणियां वल जांदे ने, लोग तरह तरह दियां सरकारां वल जांदे ने कि असीं बेटा ले करके आवांगे। मेरे मोहतरम बेटे देण वाली जात इको ही मेरे रब दी जात है। अल्लाह कोलों बेटे मंगो, अल्लाह ही बेटे देण ते कादिर है, अल्लाह ही मुसीबतां नूं दूर करन ते कादिर है। मेरे मोहतरम भाइयों अल्लाह दे नबियां दी गल हो रही सी कि अंबिया किराम दी सुन्नत है अल्लाह कोलों दुआ करना और फिर दुआ अगर जल्दी कबूल ना होवे फिर अल्लाह ते यकीन रख कर के दुआ दे अंदर दवाम इख्तियार करना है, दुआ दे अंदर हमेशगी इख्तियार करनी है। ये नहीं कि मायूसी दे जुमले दबान दे अंदरों अदा करने शुरू कर दिते जान, ना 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 ना। आओ अल्लाह दा एक होर नबी है, अल्लाह दा एक होर पैगंबर है जिन्हां दा नाम सैयदना हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम है। अल्लाह दे नबी ने ते जनाब मोहतरम अल्लाह दे नबी ने ते इन्हां दे जनाब दौर दे अंदर एक जालिम हुक्मरान है जिदा नाम फिरऔन है। वो ऐसा बदबख्त इंसान है जेड़ा खुदाई दा दावा करदा है, जेड़ा अपने आप नू माज अल्लाह रब कहलवांदा फिरदा है कि मैं भी रब हां, मैनू रब मन्नो। उस वक्त दे अंदर अल्लाह दा ए पैगंबर आया है, अल्लाह दे ए नबी आए ने और जनाब चलदियां चलदियां उस जनाब दौर दे अंदर अल्लाह दा हुक्म आ गया ऐ मेरे नबी मूसा अपनी कौम दे लोगां नू ले करके रात दे हिस्से दे अंदर जनाब सफर शुरू कर दियो ना। रात नू सफर जारी हो गया है जनाब। सफर करदियां करदियां फिरौन नू भी पता चल गया कि मूसा अपने लोगां नू ले करके जनाब सफर दे हिजरत ते चला गया है। फिरौन ने पीछे फौजां लगा दित्तियां ने, आप भी पीछे चल भी गए। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम चलदियां चलदियां बहिरे मुर्रा ते पहुंचे ने, समंदर दे किनारे ते पहुंच गए ने। जदों समंदर दे किनारे ते पहुंचे ने कौम दे लोगां ने वेख्या कि अगे पानी पानी है, अगे समंदर दियां लहरां ने, अगे समंदर दियां मौजां ने ते पिछे फिरौन है ते फिरौन दा लश्कर है। कहन लगे ऐ मूसा अगे समंदर दियां मौजां ने ते पिछे फिरौन दियां फौजां ने, हुण की बनेगा, हुण किस तरह बचांगे? ना अगे जान दा रास्ता है ना पिछे जान दा रास्ता है। ते हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा यकीन वेख्या जे, हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दा अपने रब ते तवक्कुल वेख्या जे। जदों बंदे दा यकीन अल्लाह ते होवे अल्लाह ताला चीज़ां दी फितरत नूं बदल दिता करदे ने।
تسی کہو گے ایک انہیں دی گل کر دیتی ہے تسی میں تو انہوں اس گال نو بھی جناب وضاحت دنال سمجھانا اللہ دے پیغمبر حضرت موسیٰ نے جدوں جناب اپنی قوم دے لوگاں دیاں گلنا سنیاں نے پیچھے بیکھیا کہ فوج سمیت فرعون بھی آ رہی آوے تے حضرت موسیٰ نے کوئی اور جملہ نہیں بولیا بلکہ کی کیا زبان دے اندروں زبان ہلائیے تے اندروں کہندے نے زبان دے اندروں الفاظ نکال دینے انما یا ربی سیہدین فرمان دینے اے میری قوم دے لوگوں پریشان ہوون دی لوڑا کوئی نہیں غم کرن دی لوڑا کوئی نہیں فکر کرن تے ٹینشن دی ضرورت کوئی نہیں میرا رب میرے نالے کون نالے میرا رب میرے نالے تے جدے نال کائنات دا رب ہوندہ ہے انہوں جناب کسے دے لشکران تے کسے دے اسلیاں تو جناب فکر نہیں ہوندے حضرت موسیٰ نے جدو اے جملے بولے نے رب تے چھوڑ دیتا ہے اپنا سارا معاملہ تے اللہ کریم نو اپنے پیغمبر دا اے جملہ انہا پسند آیا ہے کہ اللہ تعالیٰ نے پانی دی فطرہ نو تبدیل کر دیتا ہے تسی کرو گے ایک اس طرح پانی دی فطرت سیلان بہنا چل دیاں رہنا پانی کدے بھی پتھر بندہ پانی کدے بھی پتھر نہیں بندا پانی دی کدے بھی دیوار نہیں بندی لیکن اللہ تعالیٰ نے اپنے نبی دے یقین نوے کر کے اپنے نبی دے توکل نوے کر کے اپنے نبی دے بھروسے نوے کر کے جناب پانی دی فطرت نو تبدیل فرما دیتا ہے فرمان دے نے کہ جناب اس پانی دیاں دیواراں بن گئیاں نے اچیاں مضبوط دیواراں بن گئیاں نے پانی رک گیا ہے درمیان دے اندر رستہ بن گیا ہے تے حضرت موسیٰ نو کم ہویا موسیٰ اپنے جناب قوم دے لوگاں نو لے کر کے جناب سمندر پار کر جاؤ نا حضرت موسیٰ سمندر پار کر گئے نے تے جدوں پار ہو گیا ہے فرعون اسے پانی دے اندر اسے راستے دے اندر جڑا اپنے آپ نو رب اکھوان والا سی اسے پانی دے اندر ڈوب گیا ہے میرے محترم بھائیو ویکھو نا اللہ تعالیٰ دا یقین کرنا بندے دو کتنی مشکلات تو جناب نکال دیندہ ہے کتنے جناب مسائل دا بندے نو سامنا کرنا پہندہ ہے اللہ تعالیٰ پریشانیاں نو دور فرما دیندے نے کئی جناب واقعات نے اگر رب دے پیغمبر حضرت یونس نو بیکیے حضرت آدم علیہ السلام نو بیکیے حضرت ایوب علیہ السلام نو ویکھیے سارے نبیاں نے کنو پکارے سارے نبیاں نے کوئی بیمار ہویا ہے تے اللہ کلو شفاواں منگیاں نے کوئی پانی دے جناب اندر چلا گیا ہے مچھلی دے جناب پیٹ دے اندر جا کر کے بھی اپنے رب نو پکارے ہے میرے محترم بھائیو اس لئے میں توانو بھی پیغام دے مانگا کہ ہر مشکل دے اندر ہر پریشانی دے اندر کنو بلانا ہے اللہ کریم نو بلانا ہے اللہ کلو دعا کرنی ہے اللہ کریم تو علاوہ کسے کنو دعاواں نہیں منگڑیاں اللہ تو علاوہ کسے کنو مشکل کشائی دا سوال نہیں کرنا حاجت روائی دا سوال نہیں کرنا وہ صحیح البخاری دے اندر بھی تے موجود ہے نا وہ بنی اسرائیل دے جڑے 3 بندے سفر دے چلے سن چلدیاں راستے دے اندر طوفان آئے غار دے اندر پناہ لین لئی گئے نے تے جناب غار دا جڑا منہ ہے اس تے پتھر آئے تے چٹان دا منہ بند ہو گیا ہے اس غار دا منہ بند ہو گیا ہے انہوں نے کس نو بلایا ہے تینوں نے مشورہ کر کے اللہ تعالیٰ کو دعا کیتی ہے اللہ دے سامنے اپنے جناب نیک اعمال نو پیش کیتا ہے تے رب کو جناب منگیا ہے تے اللہ تعالیٰ نے انہاں 3 بندیاں نو بھی اس غار دے اندروں نکال دیتا ہے غار دا منہ جناب کھل گیا ہے تے باہر آ گئے نے میرے محترم بھائیو اللہ تبارک و تعالی دی ذات پریشانیاں دور کرن والی ذات ہے اللہ کو دعاواں ان یقین نال منگو اللہ کو دعاواں ان جناب یقین تے اطمینان نال منگو کہ اللہ تعالی ہر چیز عطا کر دے وے کیوں بھائی دعا کدے کلو منگنی ہے اللہ کلو اے عقیدہ بنا لو کیونکہ دعا کی ہے میں پہلے دسے کہ دعا عبادت ہے میرے محبوب دا فرمان ہے الدعاء هو العبادہ
دعا عبادت ہے اور عبادت کلے رب دی کیتی جاندی ہے اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں اللہ تو علاوہ کوئی اولاد دین والا نہیں اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں اللہ تو علاوہ کوئی حاجت روا نہیں اللہ تبارک و تعالیٰ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ میرے سمیت سائر مستعمل دی توفیق عطا فرمائے وما توفیقی الا باللہ علیہ توکلت و الیہ انیب